السلام علیکم، کی حال اے دوستو؟ ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا اپنا دوست رانا مجاہد۔ تسیں ویکھ لئے او ساڈا چینل شاہد گریٹ ٹی وی۔ اج تے اسیں تہانوں وکھاواں گے کماد لان دا طریقہ۔ ایہہ گنا ٹکیا، جیہنوں سما آہندے نیں، سما۔ گنے دے سمے بنا لئے نیں، نال نال ایہہ گلیاں بنائیاں نیں ایہہ چوپن واسطے۔ تے ایہہ نال آگ پئے دے نیں۔ ایہہ پہلاں کماد، ایہہ نال سٹالا وی اے تے ایہہ پہلاں کماد سی ایتھے۔ ایہہ تقریباً 4-5 سال پرانا کماد سی تے ہن ساڈی صلاح جگہ چینج کر چھڈی اے ایہدی۔ تے ایہہ ہن جگہ چینج کر کے تے ایدھر لیاندا کماد۔ کوئی کلا لان لگے آں کماد دا، نال فیر ایتھے ویلاں لاواں گے، گڑ شڑ بناواں گے، اوہ وی فیر میں تہانوں نال وکھاواں گے جدوں ٹائم آئے گا۔ تے ایہہ مسمے ٹک لئے نیں ہن، مسمے ٹک کے کماد دا ڈھیری لا لئی اے۔ ایہہ پیلی تے روٹاویٹر مار کے ایہنے کر لئی تے واہ پولی پیلی، دوسریاں ہلاں نال نئیں صحیح بندی۔ ایہہ مسمے اساں پہلاں سٹی جانے نیں، بعد وچ بہہ کے ہتھ نال سدھے کر لینے نیں۔ ایہہ منڈا بھرنے پا لیا، سٹی جاندا وا۔ تے اجے لیبر آنی اے، کوئی 10-20 بندے لا کے ڈھیس لا کے کلے دو کماد لا چھڑیے۔ چلو کوئی ویلاں شیلاں لاواں گے، گڑ شڑ پئے کڈھاں گے، نال ڈنگر پٹھے پئے کھان گے اگاں دے۔ مل والے خریددے نیں۔ تے نالے پئے بناواں گے گڑ شڑ۔ ایس طرح پہلاں سمے سٹ لئے نیں وچ، ہن ایس طرح مٹی پائی جانی نال نال لا کے۔ ایہہ سینٹر وچ کماد لا چھڑے تے جیہڑیاں اتلیاں کھیلاں نیں، ایہدے وچ دھنیا لا چھڑاں گے۔ منڈی کھڑا کراں، نالے خرچہ مرچہ بناواں کراں گے۔ ایہہ جگہ تھوڑی چھڈی اے، ایدھر کوئی پالک شالک سٹ لاں گے۔ 1.5 کلے دی چھڈنی۔ آہو۔ کھیل کنج بندی پئی اے؟ ایہہ ویکھو، ایہہ کھیلاں کس طرح بندیاں پئیاں نیں، تہانوں کھیل بنھن دا طریقہ وی دسنے آں۔ ایہہ ویکھو، جندرا لے کے اک بندہ اگے اے، اک پچھوں پھڑ کے تے کھچی جاندا وا۔ ایہدے نال پر ایزی ہو جاندا کم۔ کہی نال تے بڑا ٹائم لگ جاندا تے ایہدے نال ذرا جلدی ہو جاندا، نال کم صاف ہوندا۔ 1 منٹ دے وچ کھیل بن جاندی اے۔ مزید ویڈیو تہانوں وکھاواں کراں گے۔ جے ویڈیو لائک کریا کرو تے شیئر کریا کرو۔ جے ویڈیو پسند آئے تے ساڈا چینل سبسکرائب کرو تے انشاءاللہ مزید ویڈیو بنا چاڑھدے رہاں گے۔ ایہہ بدل اوہناں نے دسیا دا سی تے بدل ہویا دا سی، بدل پے جاندا، بعد چ کماد لگنا نئیں سی۔ تے ایس واسطے فیر جلدی کیتی اج کہ چلو بدل توں پہلاں پہلاں کماد لگ جائے۔ ایہہ بدل ہویا دا، کنک وی ہن سٹے تے آئی دی اے۔ ہن بدل آ گیا تے کنک نوں نقصان ہونا اے۔ جیہڑیاں وڈیاں کنکاں نیں، اوہ ڈگ پینیاں نیں تے نکیاں چلو ہو سکدا بچ جان، اوہ وی جے کلر تھاں نیں، اوہ وی خراب ہو جانے نیں پانی نال ای۔ ایہہ نال بندے نے کماد لایا دا دھنیا تے کدو شدو لائے دے نیں۔ ایہدے وی سانوں ایہنے آکھیا سی کہ ساڈی وی ویڈیو بناؤ، تے اسیں چلو بنا دینے آں، تہاڈی ویڈیو وی نال چاڑھ دینے آں۔ ایہہ لا دینے کدو شدو۔ ایہہ ویکھو، کہی نال کھیلاں کڈھدا پیا چاچو۔ اوہ جندرے نال لگے دے ہن تے کہی نال لگے دے نیں۔ ایہہ لگا دا چاچو بنان کھیلاں۔ کڈھیاں نئیں کدے۔ ہیں؟ کڈھیاں نئیں کدے، تھک گئے۔ کی لانا چاچو ایتھے؟ ایہہ بھنڈیاں لانیاں۔ سارے تھاں جی؟ بھنڈیاں۔ تے اودھر کی کی لایا جی؟ اودھر مرچاں لانیاں۔ مرچاں؟ تے دھنیا نئیں لایا؟ تے پنیری لیاندی آ؟ لیاواں گے۔ کنے طریقے نئیں یار۔ ایہہ وی نال لا چھوڑنا۔ ایہہ کھیلاں تاں واہوا بنا لئیاں نا، رہن دے ہن پچھلے ٹائم بنا لئیں۔ واہوا 12 کھیلاں بنائیاں۔ ہاں، 12 ہوئیاں نیں؟ 12، 13 ہو گئے۔ 11 ہونے، ہاں، 12، 13 ہو گئے۔ ایہہ کھیلاں ناظرین بنائی دیاں نیں کہی دے نال۔ ایہناں دے اُتے بھنڈیاں لانیاں نیں۔ ایہہ بنا لئیاں نیں۔ اج میں رو جاندا، میں آ جندرے نال کڈھ لینا کھیڑا۔ تے جندرا اوہ لیاندا، توں جندرے نال کڈھ لینی آ۔ آکھیا سی اوہنوں میں، آکھیا سہارا میرے کول، دو دو جندرے لگنے، اک کھیڑ نال چر لگنا سی۔ آہو۔ تے جندرا ایہہ پیا، جندرے نال کڈھ لینی سی۔ جندرا آیا ہی نہیں۔ ایہہ کھیڑ موٹی رکھنی، اک دو کھیڑ ہور نکلنے۔ ایہہ کیوں موٹی رکھنی اے؟ اوہ تے کدواں بوٹے لا سکدے سی، اینی لا سکدے۔ تے کماد وی لائی؟ کماد چار کھیلاں لائیاں۔ بس؟ چار کھیلاں کنا کو ہونا؟ چار کھیلاں تھلے پاسے۔ کیہڑا بی لایا ای؟ رامبو نے تھلے چار۔ یار میں اینا تھاں پیا، بھنڈیاں لا لینا یار۔ آہ، بھنڈیاں وی ٹھیک نیں۔ یار، سیالا پے گیا، کل کڈھیاں نیں کھیلاں۔ کھیلاں رہن دینیاں، توں آپے جندرے نال کڈھ لینیاں۔ ہلے ہو گئیاں 10 12، دو دو ہو گئے بس۔ میں بدل پے کے رہندا، میں رہ جانا۔ آہ، بدل دسیا تھا اوہناں نے۔ تاں ہی میں کڈھی نہیں، اج وی میں دل کردا کڈھن دا۔ بدل اوہناں نے دسیا تھا بھا جی 29 تریک نوں۔ اوہ دسن دے۔ بدل ول ویکھ کے وی اسیں وی کماد لاندے پئے آں۔ تے کہی چنڈائی دی اے کہ نہیں؟ ہاں۔ کہی؟ ایہہ تس وی گئی، میں تے گھر گئی۔ اوہ دوبارے کھڑا ہویا، فیر جا بننی پئی، اوہ گڈی ٹائر لنگھیا۔ ایہدا دستہ چھوٹا اے۔ دستہ نال ہی بھن کے تے کہی دے ٹائر لنگھیا تے اتوں دی۔ بھاگا نی گاڑے کوئی اوہ قد کر لیا۔ آہو۔ پھڑدے پھڑدے میں کھلویا، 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 ایہنوں دو پھڑدے گاڑی گڈی کھلوتے نی۔ ناظرین، بھنڈیاں واسطے کھیلاں تیار کیتی دیاں نیں۔ ایتھے انشاءاللہ تعالیٰ بھنڈیاں لانیاں نیں۔ بعد چ انشاءاللہ تہانوں فیر وی جدوں تیار ہوئے گی فصل، فیر وی ویڈیو بنا کے تے چاڑھ دیاں گے انشاءاللہ تعالیٰ۔ تسیں جے ویڈیو چنگی لگے تے چینل سبسکرائب کریا کرو، لائک کریا کرو ویڈیو، تے اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔ مزید انشاءاللہ تعالیٰ اس طرح دیاں ویڈیو بناندے رہاں گے ہن تے چاڑھدے رہاں گے۔ پنجابی کلچر اے ساڈا، پنجابی دے پنڈ دے لحاظ نال ساڈے ویڈیو ہوندیاں جنیاں وی ہوندیاں نیں، پنڈ دے ماحول نال ہی۔ تے لہٰذا اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔